الرحيم الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات الصلاة والسلام على وزيره ومشيره وخليفته وابن عمه ووارث علمه علم الأولين والآخرين إمام المتقين صلوات الصلاة والسلام على سيدة الجليلة الكريمة المخدومة المحرومة عن حق ميراث أبيها التي قالت سبت علي مصائب لو أنها سبت على الأيام سرن ليالي ولعنة الله على أعدائهم وظالميهم وقتلتهم من الآن إلى قيام يوم الدين أما بعد فقد قال الرحمن في القرآن بسم الله الرحمن الرحيم ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم صلوات دعا ہے کہ اللہ دی ذات تھوڑا ٹورایا قبول و منظور فرماوے جتنے قدم ٹور کے آئے ہو جنہاں گھراں دے وچوں ٹور کے آئے ہو اللہ انہاں گھراں دے اوتے خصوصی رحمتاں نازل فرماوے
دعا ہے کہ اللہ دی ذات پاک ذکر دے صدقے دے وچ جتنا جتنا نیک شرعی حاجات لے کے آئے ہو، اللہ دی ذات تہاڈیاں تمام نیک شرعی حاجات کو پورا فرماوے۔ جتنے مومنین مومنات مریض ہیں بیمار کربلا دی عظمت دے صدقے چ اللہ دی ذات تمام مریضان کو صحت کاملہ و عاجلہ نصیب فرماوے۔ جتھا جتھا عزاداری سید الشہداء علیہ السلام منعقد ہے، اللہ دی ذات تمام عزاداران کو خصوصی تحفظ عنایت فرماوے۔ دشمنان اسلام، دشمنان شیعان حیدر قرار، دشمنان پاکستان، دشمنان عزاداری سید الشہداء علیہ السلام کو اللہ دی ذات نیست و نابود فرماوے۔ اپنے دعائیں دی قبولیت واسطے حضرت ولی العصر علیہ السلام دے تعجیل ظہور واسطے مل کے کھلے دل دے نال ہکا خلوص دے نال صلوات پڑھ چھوڑو۔ اللہم محمد و آل محمد وعجل فرجہم۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی یا علی یا علی، زندہ باد زندہ آباد، مرد آباد مرد آباد، بے شمار۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم۔ بہت عظیم عبادت ہے۔ این عبادت دا پتہ اون ویلے چک لگ دے انسان کو کہ جڑے ویلے انسان دے عزیز رشتہ دار او کو قبر دے وچ سما کے تویز قبر بند کر کے جیڑے ہی دنیا دے وچ محبت کرن والے اولاد ہووے، عزیز رشتہ دار ہومن، او اکلہا قبر دے وچ سما کے جڑے ویلے واپس ولدن نا تویز قبر بند تھی ویندے ہی ذکر حسین دا فائدے دا پتہ اون ویلے لگ دے۔ علماء میں فرمائدن کہ جڑا زہرا دے بچڑے دی غربت دے اتے خاک دے اتے بہ کے اگر ہائی کر چھوڑے نا تو وہ ہائی لکھی ویندی ہے، تو اون ہائی دا ہی پتہ کو اون ویلے لگ دے کہ جڑے ویلے سارے رشتہ دار چھوڑ ویندن تو اون دے قبر دی تنہائی دے وچ ایک مستور دے رومن دی آواز اندی ہے، تے اوہو آزادار آدھے کون ای تنہائی دے وچ میں کو رومن آلا آواز اندی ہے، میں دکھے پاسے علی زہرا ہاں، میرے بچڑے کو تو دنیا دے وچ روندہ رہ گئے، میں تے کوئی تھا تیری تنہائی دے وچ رومن آئیاں۔ بہت عظیم عبادت ہے۔ اگر آنسو نکل پوے نا رخسار دے اتے، جعفر صادق فرمیندے رخسار دے اتے حالے آنسو نہیں پہنچا ہوندہ تے اللہ دی رحمت ہوندے اتے نازل ہون پہ ویندی ہے، تے اللہ دی ذات ہوندے صغیرہ کبیرہ گناہ معاف چا کریں دی۔ ایڈا عظیم ذکر، ایڈی عظیم عبادت۔ کل میں گل شروع کیتی آئی جو این کائنات دے وچ جیڑے انسان دے کولوں پوچھو ہر انسان دا قیمتی سرمایہ ہے ایمان۔ اگر ایمان کوئی نہیں تو پیچھے کوچ کوئی نہیں۔ اگر ایمان ہے تو وہ ان دنیا دے وچ بھی کامیاب ہے، وہ آخرت دے وچ بھی کامیاب ہے۔ ایک بندہ جعفر صادق علیہ السلام دی محمد و آل محمد و عجل فرجہم خدمت دے وچ حاضر ہویا، اپنے غربت دیاں شکایتاں، اپنے دنیاوی مشکلات دیاں شکایتاں، شکوے، پریشانیاں، دکھاں، تکلیفاں تو چور انسان
کہیں دی خدمت پیش تھیا جڑا دنیا و آخرت دیا مشکلات حل کرن والا ہے. جڑے ویلے رنجیدہ خاطر ہو کے تیڑے تے میرے 6ویں امام دی خدمت پیش ہویا یہ اپنے دکھ سنائے. پہلا جملہ ہی یہ کو جا کھیا کہ اللہ دی حجت تسا میرے واسطے دعا فرماؤ، میں بہت غریب ہاں، میں بہت پریشانی دے وچ مشکلات دے وچ گھیریا ہویا، تسا میرے واسطے فرماؤ دعا، اللہ میرے مشکلات حل کرے، میری غربت میرے اتو ٹل ونجے. میں دا یقیناً جعفر صادق نے دعا تے فرمائی ہو سی، پر دعا فرماون دے نال نال جعفر صادق نے جڑا این محب اور مومن کو نصیحت فرمائیے نا، وہ میں دا آج دے زمانے دے وچ ساڑے واسطے بہت کم دی نصیحت ہے. جعفر صادق فرمیندن ولاؤ تو غریب ہو سے، تو دکھاں دے وچ ہی ہو سے، مشکلات دے وچ ہی ہو سے، پر میں جعفر صادق پہ فرمیندہ ہی کائنات دے وچ ایڈا امیر ہے ہی کوئی نہیں جڑا تیری امیری دا مقابلہ کر سکے. اور بندہ دے پریشان تھی گیا نا کہ مولا میری صبح دی روٹی ہے تے شام دی کوئی نہیں، شام دی ہے تے صبح دی کوئی نہیں، تساں آتے ہو بھئی کائنات دے وچ ایسا کوئی ہے ہی نہیں جڑا تیری امیری دا مقابلہ کر سکے. میری او امیری کیڑی ہے، میرا او سرمایہ تے او دولت کیڑی ہے جڑی دولت اور سرمایہ تو میں واقف کوئی نہ. مولا فرمیندن تیرے دل دے وچ ایسا 12 تے 14 دی ولا تے محبت ہے. اے آدھے مولا یہ ہکو تے سرمایہ جڑا میں دنیا دے وچ مشکلات برداشت کرن دے بعد حاصل کیتے، تہاڈی ولایت تے محبت حاصل کیتی ہے. مولا فرمیندن ایہو تیرے کول او دولت اور قیمتی سرمایہ ہے کہ اگر میں جعفر صادق پہ فرمینا پوری کائنات دی حکومت تے کو دیتی ونجے، اسے شرط دے ہوتے کہ میرے ڈاڈے علی دی محبت اور ولایت چھوڑ دے، اے پوری دنیا دی حکومت تے کو دیں دے ہیں، کیا میرے ڈاڈے علی دی ولایت چھوڑ دے سے؟ مولا دے سامنے فرمیندے کہ مولا میں ایڈا کملا نا، ایڈا میں کملا نا، ان دنیا دے وچ دکھیں دے سکھیں میں کارگن سا برداشت، پر مولا اے دنیا دی دیتی ہوئی حکومت کو میں ٹھوکر مار چھڑے ساں، تیرے ڈاڈے علی دی ولایت کو کدھی نہ چھڑے ساں. مولا فرمیندن ہون تو آپ ڈاساں کہ تیڑے جیاں کوئی امیر ہے ان دنیا دے وچ. کال عرض کیتا ہے کہ ایمان ہے محبت اہل بیت، محبت اہل بیت ایمان ہے، اور ایمان قیمتی سرمایہ ہے، اور جڑا یہ قیمتی سرمایہ ہے انسان دا دشمن ہے شیطان. شیطان انسان دے کولوں ایک قیمتی سرمایہ کھونا چاہندے، اور ایویں کڑیں ازادار محب تے مومن دے سامنے ایویں نہ آسی جو سامنے آ کے آکسی جو تو ولایت علی چھوڑ دے. وہ کو پتہ ہے نا ایڈا علی دا محب ہے، موالی ہے، وہ جڑیں آسی نہ کہیں ایسے روپ دے وچ آسی کہ جتھا محب اہل بیت کو آ کے دھوکھا دے سی. محب اہل بیت سمجھ سی شاید میرا دوست ہے، تے او دوستی والا روپ اپنا کے کون شیطان اس محب اہل بیت دے کولوں ایستا ایستا خدا دیاں نافرمانیاں کرا کے او ولایت اور اہل بیت دی محبت جی نعمت کھو گھن سی. میں کل عرض کیتی یہی کہ ان دا پہلا حملہ شیطان دا ولایت اہل بیت تو انسان کو ہٹاون واسطے اے ہوندے کہ تو اپنے بزرگ والدین دی نافرمانی شروع کر دے. میں کل عرض کیتی ہے عظمت والدین کتنا ہے تعلیمات اہل بیت دی نظر دے وچ.
عالم اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم۔ محبت اہل بیت قیمتی خزانہ ہے، قیمتی سرمایہ ہے، اور یہ محبت اہل بیت جڑا ساڑے کول قیمتی سرمایہ ہے ایمان، اس ایمان دا تحفظ کریں دی ہے محبت اہل بیت۔ جڑا محب اہل بیت ہو سی وہ میں سمجھے کہ محبت اہل بیت اندے کول ایک حصار ہے ایمان واسطے۔ سرکار مصطفیٰ دا ختمی مرتبت صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان شیخ صدوق نے نقل فرمایا فضائل الشیعہ دے وچ۔ سرکار جناب علی مرتضیٰ کو مخاطب کر کے فرمایا یا علی لکل شیء اساس، یا علی لکل شیء اساس واساس الاسلام حبنا اہل البیت۔ کیا ہی فصاحت ہے، کیا ہی بلاغت ہے سرکار دے اس فرمان دے وچ۔ این دا ترجمہ کرن تو پہلا میں ایک جملہ پڑھ چھوڑا 12:30 تے 14 معصوم فرمیندن اکلم الناس علی قدر عقولہم۔ جدہ اسا کلام فرمیندے ہیں نا تے سامع دی سماعت کو سامنے رکھ دے ہیں جو ایک کیڑے ذہن دا مالک ہے، اس ساڑی کلام سنن واسطے کیڑے درجے تک متحمل ہے۔ اسا اون فصاحت اور بلاغت دی نظر نال کلام کریں دے ہیں۔ کلام کرن تو پہلا سنن آلے دے ذہن نو دیکھ دے ہیں بھئی اے دا ذہن کتنا ساڑی گل سمجھ سکتے، ایک کون ذہن دے وچ رکھنے۔ تے اے جڑا میں سرکار دا فرمان پڑھے نا، اے سرکار دا فرمان سنن آلا کوئی عام نہیں، سامع کوئی عام نہیں، کلام کرن آلا نبیاں دا سردار ہے، اور کلام سنن آلا آئمہ دا سردار ہے۔ بلکہ میں این آکھا کہ کلام کرن آلی نبوت ہے، کلام سنن آلی امامت ہے۔ انہوں کلام دی کیا معراج ہو سی، وہ کلام کتنا بلند ہو سی۔ سرکار نے ایک کلیہ دسیا یا علی ای کائنات دے وچ جیڑی شے دے اتے تو نظر کرے سے نا وہ شے بغیر بنیاد دے نہ ہو سی۔ جیڑی شے دے اتے بھی نظر کرے سے اس چیز دی
کوئی نہ کوئی بنیاد ضرور ہو سی. ایویں ہے انسان ہے، خود تو اور میں ہیں، ساڑی بھی بنیاد ہے. والدین ساڑی بنیاد ہیں. اگر والدین نہ ہوندے اسا موجود نہ ہوندے. یعنی ہر چیز واسطے بنیاد ہے. یہ عمارت بنی کھڑی ہے نا، اگر ان دی بنیاد ڈٹھی ونجے ان دا جڑا ایرا ہے وہ بنیاد ہے. ان دے اتے اگر یہ جتنا مضبوط ہوئے، ان دے اتے جتنا عمارتاں کھڑیاں کریں دے ونجو، گل ہے بنیاد دی. بنیاد مضبوط ہے تے اگو سارا کام ٹھیک ہے. اگر بنیاد ٹھیک نہیں، بنیاد مضبوط نہیں تے بتا اگو جنہ کوئی کام کرو. ہن ان دی بنیاد ہی عمارت دی ٹھیک نہ ہوئے، میں تے ادھا صرف این عمارت دے تلے بہنا ہی کوئی گوارا نہ کرے سی. کیوں؟ کوئی آکسی موت کو گلے لیندے کوئی جو ان دی بنیاد ہی نہیں. سرکار فرمیندے کائنات دی جیڑی چیز دے اتے نظر کرے سو ان دی بنیاد تو اکو نظر ہو سی، بغیر بنیاد دے کوئی چیز نہ ہو سی. سرکار فرمیندے اے علی ابن ابی طالب، جب دنیا دی ہر چیز دی کوئی نہ کوئی بنیاد ہے تو کوئی سوال کرے میں پیغمبر تو کہ اسلام دی بھی کوئی بنیاد ہے؟ سرکار فرمیندے اگر میڈے تو کوئی سوال کرے کہ اسلام دی کوئی بنیاد ہے تو ان دے جواب دے وچ یا علی میو کو جاکسا وحی دا ترجمان ہو کے کہ یا علی یہ پوری کائنات دے وچ میرے لائے ہوئے دین اسلام دی کوئی بنیاد ہے تو محبت اہل بیت ہے. یا علی یا علی یا علی، محبت اہل بیت میرے دین دی بنیاد ہے. اگر کسی دے دل دے وچ محبت اہل بیت نہیں تو اون دا اسلام کہیں کم دا نہیں. محبت اہل بیت دے وچوں ہکا محبت نواس رسول دے نال. میں آج سچیندہ پیام جو اور اس محبت دا تقاضا ہے، محبت دا تقاضا ہے کہ جیندے نال تسا محبت رکھ دے ہو او جڑا خوش ہوویں تسیں خوش ہو ونجو، جڑا او غمگین ہوویں تسیں، او پریشان ہوویں تسیں پریشان ہو. تے لوگ پوچھ دیں سوال کریں دیں، میں سادے جن لفظیں جواب آندا تسا بہتر جان دے ہو جڑا کچھ میں سمجھے. ہون محبت دا تقاضا اے ہے کہ جیندے نال محبت کریں دے ہو او خوش ہووے تے تسیں خوش ہو ونجو، او پریشان ہووے تے اون دی پریشانی دے عالم وچ تسا خوش نہ ہوو. کیوں؟ وہ تواڈے اتے ناراض تھی ویسی، یار میں پریشان ہاں، میں مشکلات چاہ تو میرے اتے ہس دیں، تو خوش ہوندی. میں دا کہیں دا کوئی دوست ہووے اون دے نال کریندا ہووے کوئی محبت اپنے دوست دے نال. ہن میں کو سیدھی جئی مثال چاپ دسواں، اون دے گھر دے وچ تھی ونجے قضیہ تے او کو مبارکباد ونج دے سو، او کو مبارکباد ونج دے سو جو مبارک ہووی تیرا جوان پوتر ٹور گئے. میں دا مسلمان اتنا نہیں سمجھیں دے جو اسلام دی بنیاد ہے محبت اہل بیت. محبت بھی اسے اہل بیت نال کریں دیں تے حالے تک سچیں دے کھڑیں جو اس محرم میں محمد مصطفیٰ کو مبارکباد دیونی چاہی دیئے یا مصطفیٰ دے کٹھے مل کے ان دی آل دی مظلومیت دا ماتم کرنا چاہی دے. حالے تک سمجھ نہیں آئی. اے مجلس حسین دی برکت ہے. دسا کیڑی برکت ہے مجلس حسین دی؟ اگر صحیح مانے ممبر حسین تو پیغام دیتا ونجے تے مجلس حسین دی برکت ہے آج کہ پوری کائنات دے وچ ونجو حالے تک وڈے وڈے مفکر وڈے وڈے دانشور سچیندے پہن کے یزید کو لعنت اللہ آکھنا چاہیے کہ نہیں. اے مجلس وڈے وڈے مفکر حالے تک سچیندے پہن کے یزید کو برا بھلا آکھنا چاہیے کہ نہیں، یزید دے اتے لعنت کرنی چاہیے کہ نہیں. پر اے ساڑے ای ممبر دی برکت ہے کہ ساڑے ہر بلیندے ہوئے بچے دے اگوں ایک نعرہ چلا حسینیت
تو چا آکھ زندہ باد او آکسی، یزیدیت تو چا آکھ تے مردہ باد او آکسی۔ جتھا حالے وڈے وڈے مفکر وڈے وڈے دانشوار اے سچیندے پین، وڈے وڈے اے اسا باندھے ہیں نا کہیں کہیں ویلے آپس سے سچیندے ہیں یار یزید ایڈا پلید آئی قتل نواس رسول کو قتل کرانا لا تے دین اسلام دا مذاق اڑاوانا لا، یار ای بندے حالے تک ہی سچیندے پین جو اندے تے لعنت کرنی چاہی دیئے، او کو برا بھلا آکھنا چاہی دا ہے یا نہیں آکھنا چاہی دا؟ تے میں آدھا کیونکہ او درسگاہ حسینی تو دور ہیں، اونا دے ذہنہ تے پہرے بیٹھے ہوئے ہیں، اور اے تے کوئی شرف حاصل ہے کہ خاک دے اتے بہ کے تے کوئی برکت ملی ہے اس خاک تے بہن دی کہ یزید اور حسین دے وچ فرق دا پتہ لگ گئے۔ ممکن ہے کہ اس خاک دے اتے نہ بہندا تے آج دے یزید اور حسینیت دے نال تعلق رکھن والے دا فرق دا تے کوئی پتہ نہ لگدا۔ اے اس خاک تے بہن دی برکت ہے۔ پہلا ساڑھے اتے کریں دیں نا اعتراض، سارے ڈیرہ غازی خان دے وچ اتھا سرائکی یہ ساکوا دیں بھئی یہ شیعہ جڑی ہے نا یہ رومنی تے پیٹنی قوم ہے، شیعہ رومن والی تے پیٹن والی قوم ہے۔ تے میں یہ جڑے ویلے گل سنی نا تو میں انہیں کو آکھیا بھئی قرآن تساں پڑھے حفظ تساں کیتے، اعتراض ساڑھے اتے کریں دے ہو، اگر قرآن تساں سمجھا ہوں دا تو ساکو نہ آکھوا تساں رومنی تے پیٹنی قوم ہو۔ کیوں این واسطے میں کہ قرآن دی آیت تسا نہیں پڑھی جو اللہ قرآن دے وچ رومن دا حکم دیتے، اللہ نے قرآن دے وچ خود آکھے کہ روبو زیادہ تے ہسو کم، تے انہاں جڑے ویلے ہی گل دے اتے توجہ کیتی ہے نا کہ واقعاً یار گل تے قرآن دی ہے کہ رومنا چاہیدہ ہے، ہون انہاں کو سمجھ نہیں پئی آندی جو رومنا کتھے چاہیدہ ہے۔ وہ آج میں ایک فیس بک تے کلپ پہ سندا ہم، انہاں چھوٹے چھوٹے بچے تیار کیتے ہوئے ہیں، چھوٹے چھوٹے بچے تیار کر کے انہاں دے اگوں ایک نعت پڑھ دیں محمد مصطفیٰ دی، تے وہ بچے وقت رومن لگ ویندیں، تے ان دے وچ ایک جملہ لکھیا ہوا آئی کہ دیکھیں اس عمر کے بچے، اس سن کے بچے اپنے کھلونوں پہ روتے ہیں اور یہ محمد مصطفیٰ کے روضے پہ رو رہے ہیں۔ تو میں اتھے سوچے بھئی چلو اتنے تک تو تسا پہنچ آئے ہو نا کہ مصطفیٰ دے روضے دے روندے پائے ہو، اگلا قدم ہی اٹھاؤ چانا اسے مصطفیٰ دے روضے دے ویکھ کے جڑ تھا روندے کھڑے ہو نا، اسے مصطفیٰ کو جب پوچھو کہ تو کہندے اتے روندا پئی، تو کہندے اتے ماتم کریں دی تو اکو سمجھ آوے سیوت سارے کٹھے تو سہیں ازاں اچ بہ کے روسو، مصطفیٰ جتھا اپنے نواسے دا زلفہ کھول کے ماتم کرے تو سہیں سارے کٹھے اندے نواسے دا ماتم کرے سو۔ ڈاہ محرم جیویں جیویں سورج چڑھدا ہے گھرانہ بطول دا اجڑدا گئے۔ اللہ سائیں حسین دے جگر تو پوچھ جو قربانیاں دیتیاں کیویں ہیں، اے حسین دے جگر تو وہاں پوچھ، میں کو ہی کو جملہ دا جواب دیو ہاں، اگر اتھیں ساڑے وسیب دے وچ کسے دا کوئی عزیز کوئی رشتہ دار دنیا تو ٹور ونجے تے کدہیں ڈٹھے نے کہ وہ اپنے پوتر دا جنازہ آپ چاہی ودا ہوئے، کدہیں ڈٹھے نے؟ حقیقت ہے کہ وہ کو جنازے دے کول ہی نہیں آمن لیں دے، آدن یاری اندہ جوان پوتر ٹور گئے، اندہ جوان بھتیجہ ٹور گئے، اے آرام نل بیٹھا رہے، آزادی پوڑی دے ہوتے لوگیں دی مکان جھلیندہ رہے، اسا جنازہ آپ چاہے سوں، غسل آپ دے سوں، دفن آپ کرے سوں، ایک مونڈھے آپ دے سوں، اللہ سا غربت نہیں حسین دی جو اکبر کو چاہی ودا ہے، غربت نہیں حسین دی جو قاسم بھتیجے کو چاہی ودا ہے، غربت نہیں حسین دی، این تو ود کے کیڑی غربت ہوں دی،
مسلمانہ کو چاہیے تو اے ہے جڑے ویلے اکبر دے سینے پھرچی دا پھل توڑ چھوڑیا ہاں نا تے مظلوم چاہیے ودا ہے اکبر کو تے نال چواوین ہاں، اگر چوین دے نہ ہن تا حسن تا نہ ہاں۔ مقتل چتنے لکھیا پہ جو حساس کے آدھیان ہون اکبر دے بعد حسین غریب تھی گئے۔ قاسم حسن دا یتیم، میرا دل چاہدے آج میں دو جملے حسن دے یتیم دی مظلومیت دے سناما۔ اے حسن دا یتیم ایک دفعہ نہیں، دو دفعہ نہیں، تین دفعہ نہیں، مقتل والے لکھے ملا وائز کاشفی نے روضۃ الشہداء دے وچ، اور مدینہ سے مدینہ تک ایک کتاب ہے اون دے وچ بھی انہاں جملہ تحریر فرمائے کہ ایندہ سن ہے 14 سال دا، 14 سال دا سن ہووے، حالے ڈاڑھی لتھی نہیں ہوندی، حالے ڈاڑھی نہیں لتھی ہوندی۔ اللہ تواڈے جوانہ کو تہاڑیاں خوشیاں نصیب کرے، حالے ڈاڑھی ہوندی نہیں لتھی ہوندی، تے پر جڑے ویلے کہیں مستور دا کہیں پیو دا پوتر 14 سال دے سنج پہنچ ونجے، اللہ سا ماں دے ذہن دے وچ ہی کوئی مان ہوندے جو ایکو میں سہرہ کڈا پیسا، بھینی دے ذہن دے وچ ہی کو خیال ہوندے جو اسائیں بھرا دی شادی کڈا دیکھ سوں، ایہو ذہن دے وچ پیو خوشی دے ودا ہوندے جو میڈا ہون پوتر جوان تھیندا آندے میں ان قریب رشتے گولن لگ ویندے۔ اللہ سا اون فروا تو پوچھاں، اون قاسم دی ماں تو پوچھاں، اون دے ذہن دے وچ خیال نہ ہو سی جو میں قاسم کو سہرے کڈا پیسا۔ ایک دفعہ نہیں، دو دفعہ نہیں، کئی دفعہ قاسم آئے اجازت منگن دے واسطے، یا عمل اجازت لعمزی ہاؤلاء القتال، چاچا تو جو کلہ روندہ بیٹھے ہیں، میں قاسم جو کھڑا میں کچھ اجازت دے، میں من جنگ کرے نا۔ اللہ دی قسم یتیم بھیرا دی نشانی کو دیکھ کے سامن دے بدلار انج اکھاں وس پوندیاں حسین دیاں، تے حسین ہی کو جملہ آدھائی قاسم تو میرے ویر یتیم بھیرا دی نشانی ہے، میرا دل نہیں کرے نہ تے کو میں جنگ والے پاسے کیویں بھیجاں۔ قاسم دی کیڑی حالت ہے، خدا گواہ ہے، خیمے دے ایک کونے دے وچ وانج کے بیٹھے، تاریخ والے لکھے جو بابے کو یاد کر کے روندا ہے، یاد آئی بابا چاچا اجازت جو نہیں دینا، اتھائیں بیٹھے ہویا ایک خیال ہے جو بابے نے میرے بازو دے وچ ایک تویز بنائی، تے میں کو آکھیا جڑا دنیا دے وچ کوئی مشکل پیش آوی یہ تویز کھولیں تیری مشکل کو صحیح کرے سی۔ قاسم نے تویز کھولے، تویز دے وچ جڑے ویلے قاسم نے تحریر پڑھی ہے نا، پہلا تو تھوڑا ودا روندا ہی وقت ماتم کر کے روندا ہی ہے، یاد آئی ابا تیری تحریر پڑھنا اوڈو چاچا اجازت جو نہیں دینا۔ اللہ صاحب سناما وہ جملہ کیڑا لکھیا ہویا ہی، تویز دے وچ لکھیا ہویا ہی قاسم جڑا میرے بھرا حسین دے اتے تیرے چاچے دے اتے زہرا دے پوتر دے اتے اوکھا ٹائم آ ونجے میری طرفوں قربانی بن ونجی، اللہ تواڈے آنسو قبول فرماوے۔ قاسم آیا ہے آ کے تحریر دیتی ہے، خدا گواہ ہے جڑے ویلے حسین نے اپنے حسن بھرا دی تحریر چاہیے نا، حسین دا رومن ڈسین دا ہے جو حسین کو حسن بھرا دے جنازے چ لگے ہوئے تیر یاد آ گئے، مدینہ یاد آ گئے۔ تاریخ والے لکھے جو حسن کو ہی میں گل نال چلیس روندے روندے غش کر کے چاچا تے بھتیجا زمین تے جھڑن، جڑے ویلے پردہ داراں نے حالت ڈٹھی ہے، پردہ داراں دے خیام دے وچ کوہرام بلند ہے، کوہرام دا بلند تھی ونا ہے، بس اٹھے آدھے ٹور ونج میری جی میں نبھنی ہو سی نبھ ویسی۔ تاریخ والے لکھ دیں کہ قاسم دی تیاری کرائیے خود مولا حسین آپ،
تیاری کوئی انوکھی کرائیے، ایسے انداز تیاری کرائیے جو کربلا دے کسے شہید دی ایسی تیاری نہیں۔ گریبان چاک کی تیس، ہاں گریبان چاک چکی تیس، اندے ہوتے تبصرے کی تن تاریخ آلیاں نے کہ گریبان چاک کیوں کی تیس۔ جڑا شیخ جعفر شوستری نے اپنی مقتل دے وچ جملہ لکھا ہے نا، انہاں لکھا ہے عرب دا دستور ہے جہندا چاک گریبان چاک ہوئے ہاں اندے یتیم ہومن دی نشانی ہوندی ہے۔ گریبان چاک مولا حسین اس واسطے کی تھے جو تو وینا پہ جنگ دے ویچ ہیں نو خیز متا کوئی ظالم تیری یتیمی کو دیکھ کے تیرے ہوتے ترس چکرے، مگر میں کو ڈسوں ہاں کسے ترس کیتا ہے۔ تیاری دے وچ دوجا جڑا کام کیتے نا، قاتل امامتا نصفین، مولا حسین نے انج قاسم اپنے بھتیجے یتیم کو امامہ بنائے، امامے دے دو لڑ بنائیں، ایک لڑ کو ایویں بنائے جویں میت دے اتے تحت الحنک بنی دی ہے۔ ہن قاسم ای رنگ تھی گئے تیار۔ ہن اگلا جملہ میں دساں جو کیویں، ذوالجناح گھوڑے کو منگائس، اپنی تلوار حمائل کی تھی اس قاسم دے، تلوار اپنی حمائل کرن تو بعد خدا گواہ ہے قاسم کو اپنے ہتھاں دے نال بلند کر کے سواری دی زین وچ بہایا، ایڈا نوخیز ہے حسن دا یتیم جو خود سواری تے بہنوا نہ سکدا ہے۔ سواری تے بہاون تو بعد اپنے ہتھاں دے نال رکاباں بلند کیتیاں نے، ساد حسن دا یتیم پیر پا سوار ہو۔ قاسم سوار ہون تو بعد میدان جنگ دے وچ آیا ہے، مبارزہ طلبی کرن تو بعد آدھے دشمنوں میں کو سنجانو میں علی دا پوترا حسن دا یتیمہ۔ عمر ابن سعد اپنے پورے لشکر دے اتے نظر کر کے ایک عرب دا بہت بڑا سورما ہے جہاں نام ارزق لکھا نے، این دے اتے نظر پائیے، ارزق کو دے کے آدھے حسین دے یتیم بھتیجے کو وائن لہا۔ خدا گواہ ہے ارزق عمر سعد کو دے کے آدھے ایتا ایک دودھ پینا بچہ ہے، حالے تک ایندے موئی چو دودھ دی خوشبو آن دیئے، میں ایندے مقابلے چ نہیں ورنا چاہدا، این اپنا پہلا بیٹا بھیجائے۔ قاسم نے بہادری دکھائیے، وراثت علی دے وچ جڑی ملی آئی بہادری، قاسم نے حملہ کیتا ہے، ایندے بیٹے کو فنار و سکر کیتا ہے، وہ دوسرا بیٹا بھیجائے، تیسرا بیٹا بھیجائے، چوتھا بیٹا جڑے ویلے بھیجا سی او فنار و سکر ہوئے۔ ہن خدا دی قسم اے ارزق اتنا غصے دے وچ آیا ہے، جڑے ویلے اندھا ہویا ڈٹھا ہے حسین، حسین دے دعا دے ہاتھ بلند ہوئے، آدھے اللہ میرا یتیم بھتیجا ہے، میرا اللہ تیرے حوالے۔ میں بسم اللہ کر رہا، میرا یتیم بھتیجا ہے۔ عمر سعد آدھے، اے عمر سعد دا جملہ ہے، عمر سعد آدھے این شہزادے جنگ کریں دے این دے چہرے تو نقاب ہٹا ہے، میں ایویں ڈٹھا ہے جی میں چوڑویں دا چند وزا لڑدا ہوئے، میں آزادارو جیڑا دشمن دی نظر چوڑویں دا چند ہوئے، اللہ جانے او فروا دی نظر کیا ہو سی، اللہ جانے او حسین دی نظر 35 دشمنہ کو فنار والسکر کیتا ہے۔ جڑے ویلے عمر سعد ڈٹھے جو ایک دا مقابلہ ایک نہ ونجو، این ملون حکم دیتا ہے جو سارے فوجی یک بارگی حملہ کرو۔ میں آدھا یک بارگی حملے دی اطلاع دا ملنا ہاں، 9 لاکھ فوج تروٹ پئیے، حسن دا یتیمہ کئی پاسو تیر آئے، کئی پاسو تلوار آئیے، ایک ظالم لوہے دا گرز مارے، حسن دے یتیم دی کنڈالی پاسو نکل گئے، حسن دا یتیم سنبھل نہیں سکا، عقل مار کے آدھے چاچا میری مدد کو آمیں ہاں،
چاچا میں ہون سنبھال نہیں سکدا. الا لعنت اللہ علی القوم الظالمین. سیعلم. چلو چاچا میری مدد کو آ. چاچا میں دشمناں دے وچ پھس گیا. جن ویلے حقل سنیے حسین میں کو دساؤ جڑا بھیجنا نہیں چاہنا اللہ جانے ہوئے حقل کی میں سنی ہو سی. حسین دی غربت دی آواز بھتیجے دی اس انداز شاعران جڑی لکھی ہے. حسین کو ساڑھ کے یتیم بھتیجا آدھا ہے. یتیم نواز یتیم سمجھ کے ہون لاش یتیم تے آونج. سیدہ دے میڈے پھس گئے پیر رکابہ وچ میں کو زینت آپ لہاونج. میں آدھا حسین حقل سنیے ٹپے کربلا چھوڑے میدان جنگ دے وچ آیا ہے. اور قاسم کو کی وچ آیا ہے. میں دسا اپنی ابا مونڈیاں تو لہائیے. میرے کو پوچھو جائے باقی شہیدہ کو ہتھاں دے چایا ہے. قاسم واسطے ابا کیوں بچھائیے. تاریخ والے ہی کو جملہ لکھے کہ جدہ زین دے وچ ہے تا قاسم آ جدہ زمین تے آئے تقسیم تھی چکا. میں بسم اللہ کرنا اللہ توانے آنسو قبول فرماوے. قاسم دی لاش آباد وچ پا کے حسین گھینا آئے. گنج شہداء دے وچ آ کے رکھیس. ہون ماما ٹورین تے پھوپیاں ٹورین. قاسم دی لاش تے آ کے ماتم کیتا ہے. میں آدھا شورا دا خیال ہوئے جو قاسم دی ماں قاسم دی لاش تے بے کے روندی بیٹھی ہے تے ماتم بیٹھی کریں دیئے. بیبیاں پوچھ دیئن کے بیٹھی کریں دیئے. قاسم دی ماں دیئے بیٹھی بارگ گلے دیاں چہرے دے مو پتر دا چم دی. میں بسم اللہ کرنا اللہ تو نے آنسو قبول فرماوے. رو رو کے بیٹھیاں دیئے بیٹھی بارگ گلے دیاں چہرے دے مو پتر دا چم دی. حامی بی بی آدھی ہے میں نے بچڑے دی حالت بن چکی ہے. بیٹھی ہاتھ گلے دیا گانے والا. ماتم حسین ان للہ و انا الیہ راجعون. ایک مرتبہ پھر بآواز بلند صلوات پڑھیے گا. جی پھر گزارش کروں گا محمد و آل محمد علیہ السلام کی ذوات مقدسہ پر بآواز بلند صلوات پڑھیے گا. اور محمد یہ ایک گاڑی ہے 842 یہ اسکول یہ گاڑی 842 گاڑی نمبر 842 ہے. یہ اسکول کی پارکنگ میں کھڑی ہے ایسی جگہ کہ جس سے کئی گاڑیاں غالباً بلاک ہیں یا رستہ بلاک ہے. تو یہ جا کے